بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا قائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقا وتمتعہ فیہا طویلا یا صاحب الزمان ادرکنی فی سبیل اللہ یا صاحب الزمان ادرکنی فی سبیل اللہ یا مولا صاحب الزمان ادرکنی فی سبیل اللہ اجل فرجهم وسهل مخرجهم برحمتك یا ارحم الراحمین صلی علی محمد. عظیم عبادت ہے جتنی مجمع ہے اویں رل کے 14 دی ذات ہے. ایسی صلوات پڑھو جی میں اللہ 14 کو صلوات لائق بنائے. دعا ہے مولا تھوڑا سارا ٹورا یا قبول فرماوے. میرے چاچے جان ہونے دی اے پھوڑی بچھاون اما حسین دی قبول فرماوے. بیماراں کو صحت ملے بے اولاداں کو حیاتی والے بچڑے نصیب ہوئن بے جرم قیدیاں کو رہائی ملے. ہر دعا دی کا دعا اللہ سارے پردے والے وارث دا جلدی ظہور فرما ای قابل بناوے سرکار دے متھے لگ سکے. ہے طبیعت سارے محبان دی وارث قرآن دا ذکر کرانا بابا. ملک جیندہ کلام پڑھ دے ہیں میرے دادے مرحوم ذاکر خادم حسین آصفی آل اللہ مقام ہو. انہاں دی کلم دے نال لکھیوں یا 4:17 وط بابا تو کو قصیدہ سنوے نا. فرمیندن سمجھے سی میری بات کو وہ جو ہے سخن سانچ. بسم اللہ. سمجھے سی میری بات کو وہ جو ہے سخن سانج ایک مل سی نوال جے چکی تو 14 تو ایک آنج. سبحان اللہ. چکری ہے مرکز عزاداری دا میں اتھا کیڑی شرع کراں تشریح کراں. ایک مل سی نوال جے چکی تو 14 تو ایک آنج. فرمیندن ایک سمجھ کے 14 کو ولا ایک دا پتا کر 5 کو سمجھ 14 تے 14 کو سمجھ 5. بسم اللہ بسم اللہ. تو 14 دی عزت دا قصیدہ 14 دی شان دا قصیدہ جڑے اللہ 12-14 رہبر میری قوم کو عطا کیتن او کیڑی عظمت والن. پڑھا قصیدہ بابا زندہ و سلامت رہو. فرمیندن جو واقف نہیں ادب دا او قلم پکڑے تا کیوں پکڑے. تھوڑا جہاں بیدار تھی سو بابا. بسم اللہ. جو واقف نہیں ادب دا قلم پکڑے تا کیوں پکڑے. چکری آلے فرمیندن جہدے ہاتھ نیچے سوین او علم پکڑے تا کیوں پکڑے. میرے بعد بسم اللہ.
مولا دے عزت والے اور منظور نظر ذاکر اسا انہاں دے سامنے کیڑیاں ذاکریاں بنواویں سبق سناون والی گال ہے اور دعا پننی ہے پڑھا قصیدہ بابا ایک گونج کے رل کے صلوات پڑھو محمد و آل محمد ڈھیر سارے بیٹھو رل کے صلوات پڑھو اب ان کو کھولیں تھکے مکے ودے ہیں ابا سماعت بلند آج اٹھے دے اسا تھکے ڈاڑے ودے ہیں میرے پاس سے میرے نال سفر کریں اسوی صاحب پڑھتے راندے آن او مسلمانو میں فقیر دی گل سنو اللہ میری قوم کو رابر کیڑے عطا کیتن فرمیندے نے اعلان سن گینا اے بیان سن گینا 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 ایسا شیعہ دے امام دے امام کوئی نہیں لا شالا جیو ہاتھ بلند کر کے حیدری شالا جیو بسم اللہ با دعا فرمے سو اعلان سن گن اے بیان سن گن اساں شیعہ دے امام جے بولو چونڈا لے اساں شیعہ دے امام جے امام کوئی نہیں اللہ رابر کیسے عطا کیتن فرمیندن ساڑے بہرا الیل امر ہیں امر نہیں الیل امر ساڑے بہرا الیل امر ہیں نبوی شجرت پاک سمرن کونن مارا اے پاک نصابین سیاد سابے اے پاک نصابین سیاد سابے یہ بارین بخشش دو سبب تو ذات پوچھ گن تے صفات پوچھ گن تو ذات پوچھ گن تے صفات پوچھ گن سارے ہاشمی ہیں گم نام کوئی نہیں لا بسم اللہ شالا جیو بسم اللہ سارے ہاشمی ہیں گم نام بولو کوئی نہیں این تو بھی وڈی ستا کائنات دی قیمت شیر کون ان بارہ انہاں دی عظمت تے او بولیں دے جے کو ماں نہ دے علی پڑھ کے دودھ پلایا میرے پاس سے اے بہرہ
دین دا مرکز دین دا اے بہرا دین دا مرکز اللہ دے آئین دا مرکز کون بارا قرآن بھی ہے نا تے ایمان بھی ہے نا قرآن بھی ہے نا تے ایمان بھی ہے نا یہ قدرت دی پہچان بھی ہے نا آل بھی ہے نا لجپال بھی ہے نا آل بھی ہے نا لجپال بھی ہے نا جتھے نہیں اتھے سلام کوئی نہیں لا بسم اللہ جت اے نہیں بابا زاہد سائیں جت اے نہیں جو صاحب جت اے نہیں اتھ اسلام کوئی نہیں ان کلام آسفی ہے نا میرے پاس ہے اظہار کیتے نے کون ان مدینے والے بہران فرمیندے نے اے نہیں اے نہیں اے نہیں بیڑیاں بولن والے جگ سو اے نہیں بیڑیاں بولن والے نہیں کہیں دا دل تروڑن والے نہیں کہیں دا دل تروڑن والے کون نبارا اے رحیم بھی ہے نا تے کریم بھی ہے نا اے رحیم بھی ہے نا تے کریم بھی ہے نا اے کلام بھی ہے نا تے کلیم بھی ہے نا معصوم بھی ہے نا مخدوم بھی ہے نا معصوم بھی ہے نا مخدوم بھی ہے نا سارے سید امتی دا نام کوئی نہیں لا سارے سید سارے سید امتی دا نام کوئی نہیں 70 آخری حاضری جڑی واجب ہے میں بانی دی حیثیت چاہوں میرے پاس ہے خادم گال دا غم میں جھولی پھیلاویں او ڈی پہ چل دن کسے ذاکر دے پڑھن دی لوڑ نہیں گھر بہے کے سوچا کر حسین تے کربلا زینب تے شام صدقے تھی پاواں میری قوم روندی کیوں ودیے چٹی ڈاڑی والا لوگا ای قوم دے جگہ رچ درد کیڑے آسفی صاحب اظہار کیتے خادم گال دا غم میں روسی جے تائیں دم وجہ کیا ہے کاروین رول گئی کیوں جو سین رول گئی کاروین رول گئی کیوں جو سین رول گئی میں پیر حسین دے پین رول گئے کرنا ماتم میرے پاس لکھ لکھ واری بڑا وطاق بھئی کاروین رول گئے کیوں جو سین رول گئی کاروین رول گئے کیوں جو سین رول گئے میں پیر حسین دی
افسوس ہوندے دل خون روندے افسوس ہوندے دل خون روندے کلی کپڑے پھرا وچوں شام کوئی صدقے تھی پوا لکھ لکھ واری اچھا ول پڑا وقت تک بھئی کہیں دا لگا کچھ نہیں علی دی دھی دا بچہ کچھ نہیں صدقے تھی پوا جیڑی پیکی نسل بچے دے کلی ون کے شام ون موئی صدقے تھی پوا روندے کیوں آئے درد کیڑے کاروان رول گئے کیوں جسین رول گئے کاروان رول گئے کیوں جسین رول گئے میرے پیر حسین دی پھر رول گئے افسوس ہوندے دل خون روندے افسوس ہوندے دل خون روندے کلی کپڑے پھراواں وچوں شام کوئی نہیں بانی مجلس ایک وین پڑھی ونجا صدقے تھی پوا سیدزادہ وہ پورا مجمع ایہا بی بی بھیرا دلاش تو اٹھئے آپے اٹھئے بولو اٹھائی گئی ہے جڑے ویلے اٹھئے بھیرا دلاش تڑپئے آدھے اماں دی جائی کلو کا کٹھا میڈی لاش تے دیر نال کیوں آئی چاچا تیری چٹی ڈاڑی دی قسم ہے سیدزادہ آصفی صاحب دی قلم دے نال لکھیا ہویا بندے ادب دا بڑھیا ہویا جڑے ویلے بھیرا پوچھے نا بھین میری لاش تے دیر نال کیوں آئی ویلے علی دی دیرونی ہے آدھیے قرآن دے چاریا اور رل میں کہ وہ تیری بھین کو پر جایا کیتا سر زخمی ہر آیت دا پیچھے آن فلا کر ماتم زندگی دا پتہ نہیں میں جان دیا تے کرب وچ وہ بہو آوکھا اکبر چایا بی بی آدھیے میرا حوصلہ دے کمائے بلدی بھاوت تیرا پتر سجا کر ماتا لکھ لکھ واری آدھے این تو کیڑے وڈے مسائبین قرآن دے چاریا اور رل میں کہ وہ تیری بھین کو پر جایا کیتا سر زخمی ہر آیت دا پیچھے آن فلا کھڑا چکری ہے نا پہاڑے تیڑا مزاج جاندہ ول دا ٹائم ہی نہیں اتھائی ایک وین پڑھدا اللہ کرے میں سمجھا سکا بھیرا دی لاش تو اٹھی سامنے ڈٹھیس تتی ریتے ایک لفظ دا کسے دی او چٹی ڈاڑی والے لوگو بابا میں ایک دا آواز دی کسے دی جاگیر کوئی کہیں کو مارے او گلیں دے جاگیر دے مالکوں جاگیر رہی اکبر دے نامے پتر دی لاش دے آکھڑی آصفی صاحب وین پڑھ دے راندیان علی دی دھی رونی ہے رو کے آدھیے میڈا پتر اکبر ذرا دیکھتا صحیح وہ تیری لاش اڑے
کے بارے ذرا دیکھتا صحیح وہ تیری لاش تے اٹھے بکھے آئی کھڑیاں ملے زیور چے رے اچھر دے بیٹھے او بسم اللہ پڑھے کھڑ بسم اللہ پڑھ کے پئی کھڑیاں میرے پاسے کی میں پڑھا ایک ہیتے ماں بہن پھپھی پالن والی ماں بھینی بہن نہ کیتا ہو سی وڈی بی بی ٹوریے وڈی بھین بھیرا دی لاش تے آئیے آسفی صاحب 70 لکھی جھنی بھین بھیرا دی لاش تے آنکھ جیواں کہیں دی آس تے ارمانے پہ کی نگری وچ او میں اپنا چل اٹھائی تلا پتھر دا جگر نہیں صدقے تھی پوہاں آخری وین چاچا اے وڈی بھین وین کیتے 4 سال دی جو بھین ٹوریے بھیرا دی لاش تے کیڑا وین کیتے رکھیا زخام تے منہ معصومانے ایک وین کیتا مظلومانے میں کچھ میرے دماغ سے کیوں مارے او کیوں لگا